یا رسول اللہ یا حبیب اللہ اتھے جانا کھیڈ مقدران دی کوئی تن دولت دی کھیڈ نہیں تے کئی دولتاں والے رہ جاندے تے مسکین نظارے لیندے نے کئی دولتاں والے رہ جاندے مسکین نظارے لیندے نے شیخ صاحب نے ایک کلام کو حکم کیا مدینہ شریف کی حاضری کے حوالے سے انشاءاللہ آئیے مل کر وہ پیش کرتے ہیں ہاں مینوں شوق مدینے جاون دی کوئی دل دی حسرت ہور نہیں مینوں شوق مدینے جاون دا کوئی دل وچ حسرت ہور نہیں اگوں سونیا تیری مرضی ہے ساڈا تے کوئی زور نہیں میرا دل کہندا ہے حوصلہ رکھ سونے دا بلاوا آوے گا میرا دل کہندا ہے حوصلہ رکھ سونے دا بلاوا آوے گا پر کی کریے بے صبری دا دل وچوں جاندا چور نہیں پر کی کریے بے صبری دا دل وچوں جاندا چور نہیں اور میرا روپ بھی نہیں میرا رنگ بھی نہیں مینوں مدنی مناون دا ڈھنگ بھی نہیں میرا روپ بھی نہیں میرا رنگ بھی نہیں او مینوں یار مناون دا ڈھنگ بھی نہیں میرا عشق بھی رومی ورگا نہیں تے جامی ورگی ٹور نہیں پر میں قسم خدا دی کھانا مینوں آقا جیا کوئی ہور نہیں اور تیرے نام تے تذکرے عرشان کے تیرے حسن تے چرچے فرشان آنکھوں سبحان اللہ تیرے نام یا رسول اللہ یا حبیب اللہ تیرے نام تے تذکرے عرشان تیرے حسن تے چرچے فرشان تے کوئی تھا نہیں ایسی جس تھاں تے تیرے حسن دا سونیا شور نہیں اگو سونیا تیری مرضی ہے ساڈا تے کوئی اور نہیں
تیری قبر تے حافظ لکھ پاویں دنیا والے لکھ دیوے تیرے دل وچ عشق نبی دا نہیں تیری روشن ہونی گور نہیں اگو سونیا تیری مرضی ہے ساڈا تے کو